دماغ ہے زنا دا خیال ہٹدا ہی نہیں مسجد دے اندر آئے نماز پڑھ رہے ہیں پھر زنا دا خیال بدکاری بے حیائی دا خیال ہے دربارہ تے ٹر جاؤ پہلے وہ ویلا سی دنیا جاتی سی پلید دل لے کے تے پاک کر کے آندی سی اگر پلید دل ہے تے پاک ہو جانا سی بے حیائی ہے تے حیا لب جاتی سی ہن جیڑے دربار تے جاؤ اوتھے دھاگے بننے ہون گے کڑیاں ہیں تے چھوڑا واسطے دھاگے بن رہی ہیں چھوڑ نے کڑیاں واسطے دھاگے بن رہے ہیں ایڈی کمینگی جو اندر آ گئی وہ جس وقت فلماں ویکھنیاں نے تے پھر ایویں دی اندر اگ نہیں لگنی تے ہور کی ہونا ہے معاشرہ اودوں پاک ہوندا سی وہ جدوں دنیا دے سامنے کجرا دا کردار نہیں یوسف پیغمبر دا کردار ہوندا سی سلطان محمود غزنوی دی گل آپ دے دور دی گل آپ دے دور دی گل سنان لگیا مدرہ دوکھنل بولے سبحان اللہ ایک سلطان محمود غزنوی دی سناوا پھر معاشرے دی پاکی دے سلسلے دے اندر آپ دے دور دے ایک نوجوان دی گل سناوا گا مدرہ دوکھنل بولے سبحان اللہ سجنوں مسلمانوں تساں نہیں سمجھو گے تو اور کون سمجھے گا کافر ہے وہ تیری میری عزت پیش پیا ہے تیری میری عزت ہے برباد کرنا چاہتا ہے انہوں پتہ ہے ساری عزتاں اگر بازاراں وچ کتیاں کھوتیاں وانگو رول گئیاں نے انہاں دی جنت دی حوراں وانگو کیوں گھری بیٹھیاں رہے وہ چھلا ادھر ویکھ وہ تیرے میرے نال دشمنی کرتا ہے کہ تو بھی اونی مننا ہے تے جڑا تیرے نال خیر دی گل کرے تیری بھلائی دی گل کرے اون دی گل سننا مننا ہی گوارا نہیں کرنا ہے قسم خدا دی وہ جڑا عزت بچان دی گل کرے اونوں کدے دشمن نہ سمجھی بھاویں تلخ زبان بھی استعمال کرے کدے تیرا میرا دشمن نہیں ہوے گا وہ سچے نہیں ہو سکتا دشمن نہیں ہو سکتا یارا ادھر ویکھ مینوں وچلے سن ایک جملہ یاد آ رہا ہے محسوس نہ کریا جے اے ڈرامے نال اے فلماں دے نال بڑی بے پردگی آئی ہے بڑی بے حیائی آئی ہے بڑا کنجر خانہ آیا ہے بڑی بے غیرتی آئی ہے مسلماناں دیاں بیویاں بچیاں بے پرد ہوئیاں وہ سجنا جڑیاں کل تک نہ چھو سکتی تھی جن کو فرشتوں کی نظر آج وہ رونقے بازار نظر آتے ہیں کدی وہ ویلا سی کافراں نے گلاں پڑھنیاں حضرت سیدہ زہرا پاک دیاں کدے کافراں نے گلاں پڑھنیاں غوث پاک دی اماں پاک دیاں انہاں دیاں بیبییاں دے اندر بھی حیا آ جاتا سی اور اخبار اٹھا کے دیکھ کوئی دن دا اخبار اتنا نہیں ہوے گا جس اخبار دے اندر مسلماناں دی عزتاں دی اجڑ دیاں داستاناں نال محلیاں تے محلے آباد ہو گئے وہ جویں بزرگاں نے فرمایا سی گھر گھر کنجر نچل گئے آج وہی حال بن گیا قدرہ ویلا سی باپ بھرا بیبیاں دے سامنے خیر بندیاں دا نام لینا گوارا نہیں سی کردا آج کنجر نچنے نے کول بیٹھا ہے دھی بھی ویکھ رہی ہے بہن بھی ویکھ رہی ہے تے نال کول بٹھا بخا رہا ہے انہاں شیاں نال بڑی بے حیائی آئی ہے بڑی بے پردگی آئی ہے پر بڑے کنجر کیڑے نے محسوس نہ کریا جے کنجراں نے بڑی بے حیائی پھیلائی ہے وہ ٹیویاں دے ڈرامیاں دے نال فلماں دے نال بڑی بے حیائی آئی ہے پر یارو بڑی بربادی بڑا نقصان انہاں کنجر مولویاں نے کیتا ہے جڑے ٹیویاں دے اندر بیٹھ کے غیر مارنا نال گپا مار دے رہے اے نماز دے مسئلے بیان ہو رہے اے روزے دے مسئلے بیان ہو رہے اے علی مشکل کشادیاں شانہ بیان ہو رہی ہیں اے بڑے کنجر کتے نے انہاں اصل عزت نو برباد کیتا انہاں پردے نو خراب کیتا وہ انہاں مسلمان دی دھی بہن نو بے حیا کیتا کیوں وہ دنیا نے کنجر خانے نو ویکھیا کنجر خانہ سمجھ کے ڈرامے نو ویکھیا ڈرامہ سمجھ کے فلماں نو ویکھیا فلم سمجھ کے پر جڑا مولوی آیا بیٹھا ہے اودیاں تقریراں نو انہاں نے دین سمجھ کے سنیا اسلام سمجھ کے سنیا وہ جنہوں دے نال رل بیٹھی ہے چھاٹا کڈ کے دنیا سمجھیا یہی اسلام ہوئے گا اے پردے دیاں گلاں نے مولویاں نے بنائی ہوئی ہیں اے تے وڈے مولوی نے اے تے انٹرنیشنل مولوی نے اے تے انہاں دے کول بیٹھے ہوئے نے انہاں نے تے پردے دی گل کدے نہیں کیتی لہذا اسلام یہی ہے انہاں نو کڈو تے کمائیاں کرو انہاں بڑا بڑا نقصان کیتا ہے
مگر نہ مسلمانہ دے اندر ایڈی بے پردگی نہیں سی آ سکتی یارو وہ جی میں مشہور گل ہے اے کوہارا سی انہیں لکڑ نو آکھیا ویخ میں تینوں وڈیا ہے یا نہیں وڈیا لکڑ نو آکھدا میں تینوں وڈ چھڑیا ہے لکڑ آکھدی ہے چپ کر تیری کانڈ وچ میری جنس ہے تیری کانڈ وچ میری جنس ہے اگر نہ ہوندی کہ تو بھی کدے مینوں وڈ نہیں سی سکدا آؤ میں ہن گل ادھر ادھر نہ لے کے جاواں تانوں سلطان محمود غزنوی آپ دی گل تے آپ دے دور دے ایک نوجوان دی گل سناواں ذرا توکل بولو سبحان اللہ سجنو سلطان محمود غزنوی نے جدوں سومناتھ دا مندر فتح کیتا بڑا لمبا سفر کیتا سی تھکے ہوئے سن آپ واپسی تشریف لے آئے اپنے محلے چ بیٹھے نے ایک بڈھی مائی آ گئی لاٹھی دے سہارے پہ ٹردی آ رہی ہے کبھی ہو کے بڈھی مائی جو سی لاٹھی ہاتھ چ پھڑی ہوئی ہے ٹردی آ رہی آ کے آخری ہو محمودا میریاں بکریاں خرید گئیاں نے مینوں لب کے دے